الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له لا شريك له ولا نظير له ولا وزير له ونشهد أن سيدنا وسندنا وشفيعنا وطبيب قلوبنا محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين. ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تحلیلات، تکبیرات، تمجیدات، تسبیحات، حمداں، ثناواں، خوبیاں، بڑایاں، عظمتاں اللہ رب العالمین دی ذات اقدس و بابرکات واسطے خاص لائق اور زیبر. ریت دے ذرات تو زیادہ، پانی دے قطرات تو زیادہ، ہواواں دے جھولیاں تو زیادہ درود و سلام ہوئن امام الانبیاء، اجمل الانبیاء، احسن الانبیاء، اکرم الانبیاء، شفیع المذنبین، رحمت للعالمین، حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تسلیما کثیرا دی مقدس اور پاکیزہ ہستی، انتہائی قابل احترام معزز سامعین کرام، بزرگوں، دوستوں، بھائیوں، ساتھیوں، ربیع الاول دا مہینہ جو کہ نبی کریم علیہ السلام دی ولادت اور آپ دی میلاد دے حوالے نال مشہور و معروف، اور ربیع الاول دے مہینے دے اندر جی میں نبی کریم علیہ السلام دی ولادت ایویں ہی نبی مکرم رسول معظم محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی وفات وی ربیع الاول ہے. 18,000 کم و بیش مخلوقات جو اللہ نے پیدا کی جائیں،
کوئی مخلوق انسان دے وقار دا مقابلہ نہیں کر سکتی. انسان دی عزت عظمت وقار کو اللہ نے تمام مخلوقات تو زیادہ بنا. ہی واسطے انسان کو اشرف المخلوقات آکھیا وے. والانسانیت دے وچوں اللہ نے جڑے انسان عظمت والے پیدا کیتے وہ انبیاء کرام دی جماعت ہے. نبی رسول پیغمبر دی جماعت دی عظمت کا کوئی انسان مقابلہ نہیں کر سکتا. اور انبیاء کرام دے وچوں اللہ تعالی نے وہ 5 پیغمبر اولو العزم بنائے جنہ دی عظمت رفعت مقام اور مرتبے دا باقی انبیاء مقابلہ نہیں کر سکتے. اور انہاں 5 نبیاں دے وچوں سب تو پہلا نمبر عزت وچ مقام وچ رفعت وچ احترام وچ اللہ نے نبی مکرم رسول معظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کو عطا فرمایا. کوئی نبی عظمت دے لحاظ نال عزت دے لحاظ نال رفعت دے لحاظ نال آمنہ دے لال دی عظمت دا مقام دا احترام دا ذات دا بات دا مقابلہ نہیں کر سکتا. خاتم النبیین دی سیرت اور آپ دی زندگی کو اللہ نے مکمل طور تے محفوظ کیتے اور پاکیزہ بنا. ربیع الاول دے مہینے اکثر مسلمان نبی کریم دی محبت دے اندر آ کے آپ دے نال اظہار محبت کریں جی ہوئے مختلف محافل اور مجالس دا انعقاد کرن. اور انہاں محافل اور مجالس کو میلاد دا نام دیتا ویندے، علماء کرام کو مدعو کیتا ویندے، سٹیج سجائے ویندن، اہل اسلام کو پرزور دعوت دیتی ویندی ہے. اور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے میلاد کو اور آپ دی ولادت کو پیش کیتا. اور اسالے بارے بھی اپنی گفتگو دے اندر تبصرہ ضرور کیتا ویندے کہ اے لوگ، اے جماعت، اے مسلک، اے عقیدے والے نبی مکرم صلی اللہ علیہ وسلم دے میلاد دے منکر. میں انہاں دی گفتگو دے ایک سلسلے دا تسا حضرات دے سامنے مختصراً جواب ذکر کرنا چاہتا کہ نبی کریم علیہ السلام دے میلاد دا آپ دی ولادت دا کوئی منکر نہیں. میلاد دا معنی ہے پیدا ہونا. آپ دے پیدا ہون دے اندر کہیں دا کسی قسم دا کوئی اختلاف نہیں. میں منینا، میرے علماء منینا، میری جماعت منیندی ہے کہ نبی کریم علیہ السلام دا میلاد ہوئے، آپ دی ولادت ہوئیے، آپ دی پیدائش ہوئیے. اللہ نے آپ کو پیدا کیتے، اما آمنہ دے بطن دے وچوں اللہ نے پیدا کیتے. نبی کریم دی پیدائش اور آپ دی ولادت دا کوئی منکر. میں مختصر وقت تساں احباب دی سماعت دے حوالے کرنا چاہتا کہ نبی کریم دی میلاد اور آپ دی ولادت کتنا عظیم. مکمل سیرت النبی دا ایک ایک پہلو بیان کریجے، شاید وقت ساتھ نہ لے. میرا ایمان ہے جی میں نبی کریم علیہ السلام جمال اچ، کمال اچ، کردار اچ، بچپن اچ، لڑکپن اچ، جوانی اچ، اپنی زندگی دے ہر معاملے چ اعلی افضل اشرف اجمل اور اکرم. ایویں ہی نبی کریم علیہ السلام دی میلاد کو، آپ دی ولادت کو، آپ دی پیدائش کو، آپ دے جمڑ کو اللہ نے کل کائنات دے پیدائشیں اور ولادتیں تو اعلی افضل اجمل اور اکرم. پوری کائنات
کسے انسان دی این انداز نال ولادت نہیں ہوئی جی میں حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ولادت ہوئی، جی میں نبی کریم دی میلاد ہوئی اور آپ دا جی میں جمنا الرحیق المختوم دے حوالے نال مولانا علامہ صفی الرحمن مبارک پوری سیرت دی عظیم الشان کتاب وچ لکھ دن کہ حضرت سیدہ اما آمنہ فرمیندی ہے کہ جس ویلے نبی کریم علیہ السلام دی پیدائش ہوئی ہے ایویں لگدا ہے جی میں 14 طبق جہان روشن ہو گئے، کیسر و کسرا دے محلات چمک اٹھے ہوئے، نبی کریم علیہ السلام دی ولادت عام بچے دی طرح نہیں، آپ دا میلاد آپ دی پیدائش اللہ نے ایویں ہی عظیم الشان بنائی ہے جی میں کائنات چلا نے آمنہ دے لال دی ذات کو عظیم الشان بنائی، جی میں آپ دی ذات لا ریب اور بے عیب ہے، ایویں آپ دی ولادت بھی ذات لا ریب اور بے عیب ہے، جی میں آپ دا مقام اعلیٰ ہے ایویں آپ دی ولادت بھی اعلیٰ ہے، جی میں آپ دی سنت اعلیٰ ہے ایویں آپ دی ولادت اور میلاد بھی اعلیٰ ہے، جی میں نبی کریم علیہ السلام دی مکمل سیرت پاک اور پاکیزہ ہے ایویں نبی کریم دی ولادت آپ دی میلاد اور آپ دا جمنا بھی پاک اور پاکیزہ ہے۔ محمد ہوئی ہے اللہ تعالیٰ نے احسان یاد دیا، اللہ فرمائے لقد من اللہ، البتہ تحقیق اللہ نے منت کی تھی احسان کیتے، من اللہ علی المؤمنین اہل ایمان تے اللہ نے بہت بڑا احسان کیتے، اور یہ جڑا من ہے یہ او من ہے جڑا بنی اسرائیل کو اللہ نے من دیتا، من سلوا، من مٹھی شے دا نام ہے، سلوا سلونی اور نمکین چیز دا نام ہے۔ اللہ فرمائے لقد من اللہ علی المؤمنین، اللہ نے محمد جھیں ذات ای آخری امت کو عطا کر کے ای امت دے وجود کو، امت دے منہ کو، امت دی زندگی کو مٹھا اور شیریں کر دیا۔ من اللہ، اللہ نے تھوڑے منہ مٹھے کر دیتا، اللہ نے تھوڑے کاروبار مٹھے کر دیتا، محمد الرسول اللہ جی عظیم نعمت دے کے اللہ نے تھوڑا سمنا تے جاگنا سوہنا کر دیتا، محمد الرسول اللہ جی عظیم نعمت اللہ نے عطا کی تھی، اللہ نے تھوڑیاں خوشیاں، اللہ نے تھوڑیاں غمیاں، اللہ نے تھوڑی زندگی دے سارے اتوار سوہنے خوبصورت اور مزین کر دیتا۔ من اللہ، اور نبی کریم علیہ السلام دی جلے پیدائش ہوئی ہے، مولوی تو سٹیج تے بے کے آدن کہ سیدہ ام ایمن جو دیوا تے لال ٹین تے واٹ تے تیل ودی گلے دی رہ گئی ہے، جو حجرے چاندھارا تھی گیا صبح دا ٹائم، اما آمنہ فرمیں دیئے نبی کریم علیہ السلام دی جلے پیدائش ہونے لگی ہے، میرے حجرے جی ایمیں روشنی تھی گئی جی میں اللہ نے سورج آسمان تو اتار کے میرے حجرے جر کھڑا تھا، دیوے وٹ گولن دی لوڑ ہی کہیں تھی، لال ٹین جلاون تے تلاش کرن دی ضرورت نہیں، اللہ نے ایسی عظیم اور ایسی پر رحمت اور بابرکت ولادت بنائی ہے، اور آپ دا میلاد اور آپ دا پیدائش اللہ نے بڑی عظمت عطا کی۔ عام طور تے بچہ پیدا تھی وہ کو تھماونا بندے، نبی کریم علیہ السلام دھوتے صاف ستھرے پاک اور پاکیزہ ہو کے پیدا ہوئے، اچھی آنکھوں سبحان اللہ، بال پیدا تھی وہ اماں یا دائی اون دے اکھاں دے اندر سرما پہندی ہے، اللہ نے نبی دی اکھاں ویسے ہی کجرے دار بنا چھوڑا، پاک صاف ستھرا ہو کے اللہ نے پیدا کیا۔ ام ایمن چاہ گئی ہے سردار عبد المطلب دے کولوں،
سردار صاحب مبارک ہوئے، اللہ نے تو کو پوتا دیتے، تواڈے بیٹے عبداللہ دے گھر اللہ نے بیٹا دیتے۔ سردار صاحب پوتے کو ہتھیں دے جا کے اہل مکہ دے سامنے چائی کھڑن، مکے والے مبارکاں کھڑے رہندن تے پوچھ دے کھڑن سردار صاحب بال دا نام کیا رکھے وے؟ بال دا نام کیا رکھے وے؟ سردار صاحب جواب دیندے نہیں، بچے دا نام رکھے سے محمد۔ کیا رکھے سے؟ محمد۔ اہل مکہ مشرکین مکہ مکے دے لوگ آکھن لگے سردار صاحب ای نام دے نام دا اج تک اساں کوئی نام نہیں سنیا، عبد العزا سنے سے، عبد اللات سنے سے، عبد الوارث سنے سے، فلاں فلاں نام سنن سے، لیکن محمد دے نام دا اج تک کوئی نام نہیں سنیا۔ سردار صاحب جواب دین جے محمد دے نام دا نام نہیں سنیا تے ایو جے چہرے دے نال دا چہرہ وی تے نہیں ڈٹھا۔ نام دے نال دا نام کوئی نہیں، چہرے دے نال دا بولو بولو چہرہ کوئی نہیں۔ محمد دا معنی کیا ہے؟ میرے توجہ کر، وقت مختصر ہے۔ نبی دا میلاد، نبی دی ولادت تے نبی کریم دا جمنا دسن چاہنا۔ صحیح بخاری دی حدیث نبی کریم علیہ السلام فرمیندے نے میرے ڈھیر سارے نام ان لی اسماء، میرے ڈھیر سارے نام، انا محمد، انا احمد، انا الماہی الذی یمحو اللہ بالکفر، وانا الحاشر الذی یحشر الناس بی، وفی روایت الذی یحشر الناس علی قدمی، وانا العاقب الذی لیس بعدہ نبی وختم بی النبیون۔ میرا نام محمد ہے، میرا نام احمد ہے، میرا نام ماہی ہے، ماہیوں کو آدن جن دے ذریعے اللہ نے کفر کو مٹاوڑے۔ میرا نام حاشر ہے، حاشر کو آدن جن دے ذریعے اللہ نے معاشر دا میدان سمجھاوڑے۔ میرا نام عاقب ہے، عاقب کو آدن جن دے بعد کوئی نبی نہیں آونا۔ نبی دا نام نبی التوبہ بھی ہے، نبی دا نام نبی الرحمہ بھی ہے، نبی دا نام رحمت للعالمین بھی ہے، نبی دا نام مبشر بھی ہے، نبی دا نام منذر بھی ہے، نبی بشیر بن کے آئے، نبی نذیر بن کے آئے، نبی دا نام مزمل بھی ہے، نبی دا نام مدثر بھی ہے، نبی دا نام یاسین بھی ہے، نبی دا نام طٰہٰ بھی ہے۔ اللہ دے پیغمبر فرمیندن میرے بہت سارے نام، پہلا نام انا محمد، میں محمد ہاں۔ محمد دا معنی فیحمدہ کلہم اجمعون۔ محمد قوادن جندی دنیا تعریف کرے، محمد قوادن جندی سارا جگ جہان تعریف کرے۔ ذرا لفظاں تے غور کر، آدم بھی نہ آئے، نوح بھی نہ آئے، ابراہیم بھی نہ آئے۔ آدم دے لفظ دا معنی گندمی رنگ والا، نوح دا معنی آرام تے سکون، ابراہیم دا معنی قوم دا باپ، حضرت یعقوب دا معنی پیچھے آنے والا، حضرت اسحاق دا معنی ہنسنے والا، حضرت موسیٰ دا معنی پانی سے نکالا ہوا، حضرت عیسیٰ دا معنی سرخ رنگ والا، حضرت یوسف دا معنی مزید، محمد دا معنی اللہ کریم فرمیندے جندی جگ جہان تعریف کرے، جندی اپنے تعریف کرن، جندی پرائے تعریف کرن، عالم ارواح وچ جندی تعریف، عالم دنیا وچ جندی تعریف، عالم برزخ وچ جندی تعریف، عالم معاشر وچ جندی تعریف، نباتات دے عالم وچ تعریف، حیوانات دے عالم وچ تعریف۔ محمد دا نام بڑا سونا ہے، محمد محمد بڑی شان
والا بڑی شان والا بڑی آن والا محمد دا نام توڑے دشمن علام محمد دا نام توڑے دشمن علام انہیں دے دوہیں تھوڑ جفیاں پہ پام میرے نبی دا نام کیا ہے بولو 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 جا میرے نبی دا نام کیا ہے محمد نام ہے اللہ کریم نے پورے قرآن کریم دے اندر میرے نبی دے ذاتی نام کو 4 جائیں تے ذکر کیتے میں قرآن پڑھنا چاہنا اپنے نبی کریم دا نام گھننا چاہنا قرآن کریم دے وچوں تاکہ تیرا ایمان تازہ تھی وے 4 مقامات ہیں اللہ کریم نے اپنے نبی دا ذاتی نام کیتے پہلا مقام سورت دا نام سورت آل عمران آیت نمبر 144 اللہ فرمیندے وما محمد الا رسول قد خلت من قبله الرسل دوجا مقام اللہ کریم نے سورۃ احزاب دی آیت نمبر 10 دے اندر ذکر کیتے اللہ فرمیندے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول محمد وهو الحق من ربهم ہن جنریٹر بند نہ کرائے نزل علی یہ کتنا مقام ہے بولو کتنا مقام ہے پہلا مقام سورۃ آل عمران دوجا مقام سورۃ احزاب تیجا مقام سورۃ محمد یاد تھی نا یہ چوتھا مقام تیرے سامنے پڑھن لگا سورۃ الفتح دی آیت نمبر 29 اللہ کریم فرمیندے محمد رسول اللہ والذین معه اللہ کریم نے قرآن کریم وچ محمد الرسول اللہ دا 4 مقامات نام گدا اے میرے محمد کریم دا نام ہے لیکن ذرا غور کر محمد دے نام تو پہلے یاد لفظ اللہ نے ذکر نہیں کیتا اللہ نے سورۃ آل عمران وچ یا محمد نہیں آکھا اللہ نے سورۃ فتح وچ یا محمد نہیں آکھا اللہ نے سورۃ احزاب وچ یا محمد نہیں آکھا اللہ نے سورۃ محمد یا محمد نہیں آکھا اللہ نے آدم کو آواز دیتی تے فرمایا یا آدم اللہ نے نوح کو آواز دیتی فرمایا یا نوح اللہ نے ابراہیم کو آواز دیتی فرمایا یا ابراہیم اللہ نے حضرت یوسف کو آواز دیتی فرمایا یوسف ایھا الصدیق اللہ نے حضرت زکریا کو آواز دیتی تا ذاتی نام گھن کے آواز دیتی پھر یا استعمال کر کے آواز دیتی فرمایا یا زکریا انا نبشرک بغلام اسمہ یحییٰ لم نجعل له من قبل سمیا یحییٰ علیہ السلام دی واری آئی اللہ فرمائے یا یحییٰ خذ الکتاب بقوہ حضرت موسیٰ علیہ السلام دی واری آئی یا موسیٰ اننی انا اللہ اللہ کریم نے ہر
ہر نبی دا ذاتی نام گدے تے ذاتی نام تو پہلے یا استعمال کیتے واری آئیے رحمت للعالمین دی واری آئیے وضحا دے چہرے والے دی واری آئیے قد نرا تقلب وجہ کا فی السما دی پیشانی والے دی واری آئیے علم نشرح لک صدرک دے سینے والے دی واری آئیے وما رمیتا اذ رمیتا دے ہتھاں والے دی واری آئیے اللہ پاک دے آخری پیغمبر دی خاتم النبیین دی یا ایھا النبی دی نبوت والے دی پورا قرآن کھول کے دیکھ اللہ نے یا محمد کر کے نہیں سدیا محمد تو پہلے اللہ نے یا والا لفظ ذکر کرنا گوارا نہیں کیتا اللہ نے یا ذکر کرنا گوارا نہیں کیتا اللہ نے سجدہ کیا فرمائے اللہ فرمائے دے یا ایوہ المزمل میرے نبی دا نام کیا ہے محمد کیا نام ہے یہ پیدائش کا ذکر کرنا کیا ہے بولو میرے نبی دا نام ہے محمد اللہ نے کتنی سجے یا ایوہ المدثر اللہ نے کتنی فرمایا یاسین اچھی آنکھوں سبحان اللہ بٹھے تھے بیٹھے ہو اللہ کو نظرہ سبحان اللہ یہ میرے نبی دے القاب ذاتی نام بھی سونا ہے اللہ نے کتنا سونا بنائے نہ سنیا نہ ڈٹھا ہرگز مثل محمد کوئی اچھی آخو یار سبحان اللہ قسمت نال شیر پکائی وہ دا ناراض ہے بیٹھے ہو اکثر لوگ گلا رہے ہیں کچھ شیر ہی پڑھیا کر تے نبی دی شان ہے تے ایک قدر ڈوڑا ہونا چاہیے کیا خیال ہے یہ ساؤنڈ والے تے حفیظ ایکوال ناراض رہے میں اکثر ہن میں لکھی ودا دیکھ دیکھ بڑا پڑھدا تساں کری میں سجے پجے بیٹھے رہ گئے تے نہیں سندا اچھی آکھو سبحان اللہ میرے نبی دا نام کیا ہے بولو تے محمد قرآن دا لفظ ہے جرا قرآن دا لفظ پڑھے ایک حرف دے بدلے دا لے کے مل جان کے نہیں مل جان تے محمد سورۃ الفتح وچ محمد سورۃ محمد وچ محمد سورۃ احزاب وچ تے محمد سورۃ آل عمران وچ چار جہیں دے اوتے محمد ذکر ہے تے محمد دے چار حرف کیتی بولو تے نیکیاں دا حساب کر ریاضی پڑھی ہوندے ہو چار گڈا نال ضرب دے 70 کیتی اچھا شاباش کامیاب ہو چار گڈا نال ضرب دے 40 نیکیاں نام اعمال اس مل جن 40 گناہ معاف تھینن تے کو 40 درجے اللہ ودا چھوڑے تے اگلی بات دساں اللہ دے نام چی چار حرف محمد دے نام چی چار حرف اسلام دے نام چی چار حرف محمد دے نام چی چار حرف قرآن دے نام چی چار حرف محمد دے نام چی چار حرف آسمان دے چار حرف محمد دے نام چی چار حرف زمین دے چار حرف محمد دے چار حرف درخت دے چار حرف محمد دے چار حرف کائنات دے ذرے ذرے کو اللہ نے پیدا چار حروف دے کیتے کیونکہ محمد دا نام جو چار حرف دا اللہ نے ساری کائنات دے ذرے ذرے دے حروف اللہ نے چار بنا چھوڑے آنکھوں میرے محبوب دا میرے محمد کریم دا مٹھا تے سوہنا نام کیا ہے محمد کیا نام ہے بولو کتی جہیں تے قرآن کتی جہیں تے یاد رازی نا لیکن وہ محمد کو پہلے یا بولو یہ کیوں جہاں محمد ہے اللہ کریم نے کیوں جہاں عظمت والا پیغمبر بنائے نہ سنیا نہ ڈٹھا ہرگز مثل محمد کوئی جس نبی محمد ہوتے ختم نبوت ہوئی اعظم پیر محمد سرور راہبر کل جہانا سوہنا نام تے سوہنی خصلت نبیاں وچ یگانا اللہ کریم نے کیوں جہاں سوہنا نام بنائے اللہ فرمائے دے ماں کان
محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ سردار صاحب نا کیا رکھے ہوئے کی تھا وہ گال چلی ہے نا کیا رکھے ہوئے تو میرے نبی فرماندن میرا نا کیا ہے بولو محمد نا بھی محمد رکھے سے تے اون ویلے دیہات وچ دایاں جان بال چا کے ون کنے پرورش کرنا انہاں کو پالنا دایاں آ گئے سارے بال چاتی وینجن جڑا یتیم بالا کو کوئی چاون واسطے تیار نہیں دائی حلیمہ سعدیہ دی سواری کمزور ہے سارے دایاں پہلے پہنچ گئے نا ایک دائی حلیمہ پیچھے رہ گئی ہے سواری کمزور ہے چل نہیں سکتی مکے جڑے ویلے پہنچی ہے لوگ آدن حلیمہ آج تا تیرا وار چک گئے ایک بال بچہ پہ جڑا یتیم ہے ان دی کوئی خبر گیری کرنے والا کوئی نہیں ہونا حلیمہ سعدیہ نے جڑے ویلے محمد کریم کوئی میں ہتھیں تے چاہ کے ڈٹھا میں نظر پئیے میرے نبی دے چہرے تے یار میں کیوں نہ آکھاں میرے نبی دے نال دا سوہنا کائنات جے رب نے نہیں بنایا ہے یو جہاں سونا بولو اللہ دے پاک پیغمبر ایک نیوار اپنے یار اپنے صحابی حضرت حسان کو سامنے بلائے نے او حسان جرا میرے نبی دیاں نعتاں پڑھدا ہے اللہ دے نبی آدن حسان جی سونیا فرمایا آج میرے سامنے بے میرا چہرہ دیکھ کے میری نعت پڑھدا ون آج کلہ نہیں بیٹھا آج اللہ کریم نے جبریل دے ذریعے تیری مدد کی تھی ہوئی ہے ایدک اللہ بروح القدس تیرے کٹھے جبریل بیٹھا ہوئے صحیح بخاری دی روایت ہے آج میرا چہرہ دیتا ون تے تکیندا ون تے نعت بنیندا ون تے پڑھدا ون آج کلہ نہیں بیٹھا آج تیرے نال جبریل تیری حمایت بیٹھا کریں دے آمنہ دے لال دا چہرہ جرے ویلے حسان تکیں دے حسان آکھن تے مجبور ہو گئے حسان آدے وآحسانو آکھاں وآحسانو من کلم ترکت عینو وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ خُلِقْتَ مُبَرَّأً مِنْ كُلِّ عَيْبٍ كَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا يَشَاءُ جملے تے غور کر حسان بٹھا دے اللہ دے پاک پیغمبر ایو جی سوہنے ہوئے جملہ ضائع نہ کریں ایو جے سونے ہوئے وآحسانو اسم تفضیل دا سیگئے این سیگے تے درجے تو اتے بھی کوئی درجہ نہیں کرے مردی روشنی اچ وآحسانو اعلی درجے دا سیگا اسم مبالغے دا سیگئے جن دے اندر حسن ود چڑھ کنے ہوئے تا مبالغے دے نال ہوئے اکو احسان آدران دن اللہ دے پاک نبی توالے نال دا سوہنا کائنات جو کہیں آنکھنے نہیں ڈٹھا ایک تا ایک آلائی جو میں نہیں ڈٹھا چلو عقل جان دیئے لیکن حسان بیٹھا دے توالے نال دا سوہنا توالے نال دا جمال والا توالے نال دا پیارا جوان آج تک کہیں آنکھنے نہیں ڈٹھا اللہ دے پاک نبی دے کٹھے نبی کریم دے تعریف کرنا بیٹھے حسان حسان دے نال حضرت جبریل بیٹھے ہوئے جرے ویلے حسان نے اے جڑا وڈا دعویٰ کیتے جو آج تک کہیں آنکھنے نہیں ڈٹھا تو دے نال دا سونا حضرت جبریل آدن صدقتا یا حسان جبریل کیا دے بولو صدقتا حسان غور کریں این جملے دے ترجمے دے غور کریں جبریل اینچا سمجھ کانڈ تھپ کے آدھے صدقتا حسان مونڈا تھپ کے آدھے کون جبریل فرشتے دا سردار آدھا کیا پہ سچ بیٹھے آدھے ہو جبریل آدھے سچ بیٹھے آدھے ہو میں پوچھنا توارے کہ جبریل تا وڈے وڈے سوہنے ڈٹھی ودا کیا کہنا آدم علیہ السلام کو جبریل نبوت چاہ کے گئے
ہر نبی پیغمبر کے اللہ والوں نمائندہ بنن والا جبریل تے جبریل تے او منظر بھی ڈٹھی ودا جداں زنانے مصر نے یوسف دے حسن کو دیکھ کے اپنے ہاتھ کٹ بیٹھان جبریل تو تا وڈے وڈے حسن ڈٹھی ودائیں این کیویں چاہ کے صدقتا حسان حسانا سچ بیٹھا دیں اللہ دے پاک نبی دے حسن کو اج تک کہیں نہیں ڈٹھا ایندا مطلب ہے جبریل بھی آدا بیٹھے وے حسانا اج جری بات تائیں کیتی ہے بڑی سچی کیتی ہے بے تبے رہ گئے میں جبریل نے بھی جنہ دی کائنات بنی ہے ایو جے سونا کوئی نہیں ڈٹھا جنجا سونا اللہ نے محمد کریم دا چہرہ بنا چھوڑے اللہ پاک نے ایو جیاں جمال والا بنائے اللہ نے ایو جیاں کمال والا بنائے اللہ نے ایو جیاں سونا تے من بونا بنائے اج تک میں جبریل دی نظر وچوں وی دے نال دا سونا نہیں گزریا چاند سے تشبیہ دینا یہ بھی بھلا کوئی انصاف ہے چاند کے چہرے میں چھایاں مدنی کا چہرہ صاف ہے حلیمہ سعدیہ دیے دیکھو تو صحیح بال لوگ آدھے کھڑن یتیم کو چاون دی لوڑ کہنی یہ میرے نبی دی پیدائش ہے حلیمہ دیے چہرہ دیکھا تے چھوڑن دے دادا نہیں چاہ کے میں سینے نال چلائے سن برکتاں دیکھ میرے نبی دے وجود جیاں جائن پیدائش تھئیے برکتاں آگئے اما حلیمہ سال الرحیق المختوم علامہ شبلی نعمانی دی سیرت النبی اکبر شاہ نجیب آبادی دی تاریخ اسلام معین الدین ندوی دی تاریخ اسلام حافظ ابن کثیر رحمہ اللہ دی کتاب تاریخ کوئی دنیا دی تاریخ چاہو یہ بات موجود ہے ایک بات دے حوالے دا ذمہ دار اما حلیمہ دی میرے سینے جکھیر دا نا کہنا بچے کو پلیندیاں می تکھیر میں کو نہ لبدا سواری ٹرن جوگی کہنائی پہلی باری چرے ملے آمنہ دے لال کو چاہ کے میں سینے دے نال چلے انہیں پتہ لگدا جی میں میرا سینہ دودھ کے بھری گیا ہوئے اللہ کریم نے میرے سینے دے اندر برکت پا دیتی ہے دودھ مکھن دا نانا گھندا آمنہ دے لال کو میں چاہتے چاہ کر کے اپنی سواری تے چبل ہے میں کو پتہ لگے بال بڑے بھاگاں والا ہے بال بڑے نصیباں والا ہے بال بڑے جاگاں والا ہے میں اپنی سواری تے بھی لائے اے سواری تے بال نہ بیٹھا لوگو اے محمد رسول اللہ بہ گئے ساری کائنات دا امام بہ گئے ساری دنیا دا سردار بہ گئے ساری دنیا دا امام بہ گئے امام ہمیشہ کو ہوندا راندے پیچھوں کوئی نہیں ہوندا راندا اللہ دے نبی نے سواری دے اوتے سوار ہوئے نا ایویں نبی کریم کو چاہ کے بلائے جھولی دے اندر تے خچر ٹرن دا نا نہیں پیا گھندا جڑے ویلے ٹرن دا نا نہ پیا گھندا آمنہ دے لال بہ گئے نبی کریم دا وجود آ گئے سواری ایویں چلن پے گئی ہے جویں کیجے کمزور ہووے وی کہنا اتنا تیز بھجیے اتنا تیز بھجیے اجا دایا مکہ مکرمہ کے نکل کے اپنے گھر کہنا پہنچان حلیمہ سعدیہ دی سواری کراس پہ کریں دیئے دھوڑا پہ مریں دیئے ساریاں دایا اکھ چاہ کے آجن حلیمہ لگدا ہی میں جویں سواری مکے وچوں وٹا کے پیندیوں میں اما حلیمہ دی نہیں ذرا غور کرو میری سواری ہوا ہے لیکن میں آج اپنی سواری دے نصیب وٹا کے میں سواری دے نصیب میں سوار وٹا کے آئیاں جے کو چھوڑایا تو سا یتیم سمجھ کے میں چاک دے دلاں دا حکیم سمجھ کے میں چاک دے دلاں دا حکیم سمجھ کے میرے نبی دا نام محمد اللہ کریم نے بڑی برکت پیدا کر چھوڑی ہے میرے نبی کریم نے وجود دے اندر برکت پا چھوڑی ہے اما حلیمہ سعدیہ فرمائیں
نہیں ہے اللہ دا پاک پیغمبر میرے ویڑے وچ گئے بکریاں دے کولو دودھ کہنا میرا نبی میرے گھر وچ آندا گئے رب بکریاں دا دودھ پیدا کریندا گئے میرا نبی آندا گئے میرے گھر دیاں سارے نحوستاں ختم ہو جا گئے میرا نبی آندا گئے اللہ کریم میرے ویڑے وچ بھاگ بلند کریندا گئے میرا نبی آندا گئے اللہ کریم برکتاں پیدا کریندا رہ گئے حتیٰ کہ لوگ آتے ہیں اپنے بالے کو ہوں جان دے من کے اپنے بکریاں چرایا کرو جتا حلیمہ دا پتر محمد چراون ویندے بکریاں رجا کے واپس کریں دے اللہ دے پاک پیغمبر دی شان بڑی اعلی ہے میرے نبی دی عظمت بڑی اعلی ہے میرے نبی دا ذکر بڑا اعلی ہے میرے نبی دی عظمت بڑی اعلی ہے اللہ پاک نے نبی دے نال دا کائنات وچ کوئی انسان نہیں بنایا اللہ پاک نے ایو جیاں سوہنا بنایا ایو جیاں منمونا بنایا ایو جیاں جاگن والا بنایا ایو جیاں کائنات دا امام تے سردار بنائے اللہ فرمائے دے اجا دنیا نہیں بنی اجا آئے نہیں اجا جائے نہیں اجا پیدا نہیں ہوئے اللہ پاک نے اپنے نبی محبوب خدا دا ذکر تے تذکرہ پیدا ہومن تو بھی پہلے بلند و بالا فرما آنکھوں میرے نبی دی ولادت بڑی اعلی ہے ہی یا کوئی نہ کون نہیں مننا میرے نبی دا میلاد اساں تو انہاں کے پوچھتے ہیں جڑے میلاد دا دعویٰ کرن اساں دیوں تساں وچوں کچھ ہو رہو تے اتوں کچھ ہو رہو آدھے کچھ ہو رہو کرندے کچھ ہو رہو آدھے او نبی بشر ہے ہی کوئی نہ کرن دی واری آوے تے نبی دی میلاد دے جلوس کر دے او عقل دا علاج کراؤ آدھے او نبی بشر ہی کوئی نہیں او جڑا بشر نہیں اوندا میلاد کیڑی شے میلاد تا بشر دا ہوندے میلاد تا اوندا ہوندے جکو اما آمنہ نے جنم دیتا ہوئے میلاد تا اوندا ہوندے جڑا حسنین کریمین دا نانا ہوئے میلاد تا اوندا ہوندے جکو اللہ نے پیدا کیتا ہوئے جڑا نور ہوئے وہ پیدا نہیں ہوندا وہ خلق ہوندا راندے وہ تخلیق ہوندی راندی ہے فرشتے کو اللہ نے تخلیق کیتے پیدا نہیں کہ اللہ نے انہاں کو تخلیق کیتے اللہ نے انہاں کو جمایا نہیں وہ کہیں ماں یا کہیں بطن دے وچوں کہیں ماں دے پیٹ دے وچوں نہیں پیدا کیتے گئے اڈو آدے وہ نبی بشری کوئی نہیں اڈو آدے وہ نبی دے میلاد دا جلوس ہے جلوس دا کوئی ثبوت نہیں عید دا کوئی ثبوت نہیں جشن دا کوئی ثبوت نہیں جھنجیں لاون دا کوئی ثبوت نہیں مجلس سجاون دا کوئی ثبوت نہیں اللہ دی قسم ہے کوئی ثبوت نہیں محمد الرسول اللہ نے اپنے جمن والے دیوار اپنے پیدا والے دیوار اپنی پیدائش والے دیوار روزہ رکھے نے آکھو نبی سے کیا رکھے بولو کیا رکھے صحابہ پوچھے سوہنا سوار دیوار روزہ کیوں رکھ دے ہو آپ نے فرمایا میں یہ دیوار پیدا کیتا گیا ہی واسطے روزہ رکھ دا وعدن مول صاحب گال تا ٹھیک ہے نبی سی روزہ رکھ کے اپنا میلاد منائے دلیل تو مل گئی میں کہو عقل دے اندھو روزہ رکھ کے میلاد منایا نہیں روزہ رکھ کے میلاد آئندہ دروازہ بند کیتے چھاپے تے پہ کرنن جڑا میں روزے نالا جڑا روزہ ہوئے انہی مار عید ہو سکتی بولو تمہارے پاس روزے علی ماری عید ہوندی ہے اوڈو عید تے اوڈو روزہ نبی کریم روزہ رکھ دینا کہ ٹھیک ہے رکھ دیا ول میلاد میلاد بھی خوشی ہے رکھ دیا روزہ رکھ کے کائنات آئی کو نبی کریم نے سمجھائے کہ جڑا روزہ ہوگے اونی مار عید بولو عید نہیں ہوندی راندی اللہ کریم نے نبی کریم دی عزت ذات بات آپ دے وجود کو لا رہے بنائے ان دے اندر کوئی شک نہیں لیکن میں کو جو آنکھیں تو بھی اوہیں ٹریکٹر ٹرالی سجا جی میں اساں سجائی ودیں تو بھی اوہیں جھنجاں لا جی میں اساں لائی ودیں تو بھی اوہیں نبی دا جلوس کر جی میں اساں کڈی ودیں میں کہ عرض سکوں نبی کریم دی سنت اجازت نہیں دینی ہے کہ سی واہ ابو لہب بھی نبی دے جمن دی خوشی منائی تے نہیں منائی میں کہ نہیں منائی کہ کیوں میں کہ این واسطے نہیں منائی جو ابو لہب نے منائی ہے جیری خوشی ابو لہب مناوے ایسا مناؤں ابو لہب تبت یدا ابی لہب و تب اگدی میں اپنی انگلی دا اشارہ کر کے اپنی لونڈی صوبیہ کو آزاد کی تاز تے خواب وچ آیا آکھیا ایو کو جس اللہ سے میرے نال معاملہ نرم کیتے کیویں جو جری انگلی نال میں اشارہ کیتا صوبیہ لونڈی کو آزاد کیتا میں اج وی انگلی وچوں کھیر نکل دے تے قبر وچ میں انگلی وچوں لکھتا ہویا کھیر پینا اللہ سے پتا مولویاں کہانیاں بناویں اللہ نے ہی نہیں ہے کہ ابو لہب تباہ و برباد ہے اللہ نے فرمایا تبت یدا ابی لہب و تب ابو لہب دے ہاتھ ابو لہب دیاں انگلیاں تباہ و برباد ہو گئے
ہاتھ دے وچ آ گیا نا انگلیاں اللہ نے پہلے ابو لہب دی تباہی دے ہاتھ ذکر کیتا حضرات نبی کریم علیہ السلام دی میلاد آپ دی ولادت اللہ نے بڑائی عظمت والی ہے نبی کریم خوشین نبی کریم نعمت عظمی لیکن نبی کریم علیہ السلام دے نبوت دے 23 سال جشن میلاد ثابت نہیں حضرت صدیق اکبر دے 2 سال خلافت والے جشن ثابت نہیں حضرت عمر دے 11 سال جشن ثابت نہیں حضرت عثمان دے 10 سال جشن ثابت نہیں حضرت علی المرتضی دے 5 سال جشن ثابت نہیں حضرت حسن دے 2 سال جشن ثابت نہیں حضرت معاویہ دے 20 سال جشن ثابت نہیں حضرت ائمہ کرام دی زندگی دیکھو حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دی زندگی دیکھو انہاں دی زندگی دے اندر کئی دفعہ آئے لیکن ثابت نہیں 604 ہجری وچ اربل شہر دا گورنر ملک مظفر الدین ابو سعید کوککپوری نے این میلاد دی ابتدا کی تھی جشن دی ابتدا کی تھی این تو پہلے صحابہ دا دور 110 ہجری وچ ختم تھیندے صحابہ دے دور تابعین دے دور ائمہ کرام دے دور جشن دا ثبوت نہیں ملدا این واسطے نہیں کڈھنا چاہیدا باقی نبی دا پیار نبی دی عظمت نبی دی محبت نبی دا مقام اللہ دے نبی دا احترام اللہ نے پوری کائنات دے انساناں تو زیادہ بنایا انہیں یا کوئی بولو کائنات کوئی نہیں میرے نبی دے نال دا میرے نبی دا نام ہے محمد آپ دا جمن آلہ ہے اللہ نے نام رکھے محمد میرے نبی کریم دی عظمت بڑی آلہ ہے وفات کوئی اختلاف نہیں پیدائش اختلاف ہے وفات کوئی اختلاف ہے ہر کوئی یاد نبی کریم دی وفات 12 ربیع الاول ہے لیکن پیدائش اختلاف ہے کہیں لکھی 8 ربیع الاول کہیں لکھی ہے 2 ربیع الاول کہیں لکھی ہے 9 ربیع الاول کہیں لکھی ہے 10 ربیع الاول کہیں لکھی ہے 12 ربیع الاول حتیٰ کہ پیران پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ 11ویں شریف والے پیر اپنی کتاب غنیت الطالبین وچ لکھے نبی سیدہ محرم کو پیدا تھا ساری نہ منو اپنے پیر دی تو منو پیچھے مولے نے کٹھے حشر کڈھیا کرو تساں او گھوڑا کڈی ودے ہون تو تساں نبی دا میلاد کڈی ودے ہو ہکو نمہار ہوے ٹھاپا ہوے اپنے دی تو منو ولادت وچ اختلاف ہے لیکن وفات وچ کوئی اختلاف نہیں اے تو ہر کوئی منے دے جو 12 ربیع الاول ہے وفات کدا ہے مارکا بولو کدا ہے 12 ربیع الاول کو تیری گال من گھندے ہیں جو ولادت میلاد بھی 12 ہے وفات تا پہلے منی کھڑے ولادت اسا من گھندے ہیں وقتی طور تے ہکے ڈیے چ ہکے گھر وچ بال جمے ہی صحیح والا ہوں گھر وچ فوت کی وی تھی وے تساں سا ترجیح کہ کو دینے بولو خوشی کرن دے رہنے ہیں بی گل اساں تے کتے دے بخول ایڈو ہے تاریخاں ہکے پیدائش بھی 12 تے وفات بھی 12 این دے وچ اللہ دی حکمت ہے این دے وچ اللہ دی حکمت ہے وفات بھی ہکے نہیں میلاد بھی ہکے نہیں حکمت تے غور کر ہو سکدے کوئی میلاد دی خوشی وچ پیدائش تے ولادت دی خوشی وچ اے جڑا تھی ونجے جو متا جشن کڈھا پائے ونجے اللہ سے وفات ہکے دی چا کیتی ہے جو او کو وفات دی وجہ تو جشن نہ مناونا پوسی تے وفات ہی کے دی رکھ کے ہو سکتے کوئی بندہ وفات دے غم میں اتنا ہو ونجے جو ای دی کو غم دا دین چا بناوے او کو ولادت تے آپ دی میلاد سامنے آوے سی اوئی کو غم دا دین نہ بنے سی جڑا ولادت کو جشن دا دین بناون پوسی اون دے واسطے وفات آوے سی حکمت ہے کہ نہ جشن جائز ہے نہ ہی کو غم دا دین بناون جائز ہے میرے نبی کریم دی سیرت بھی اعلی اور آپ دی صورت بھی بولو آپ دی صورت بھی آپ دا صرف بچپنا آپ دی ولادت آپ دا جمنا ذکر کی تمی تے آپ دا نام شمی کیا نام کیا ہے بولو کیا نام ہے قرآن پاک دے کتنی مقامات ہے 4 مقامات ہے سورت آل عمران آیت نمبر 144 سورت الاحزاب آیت نمبر 10 سورت محمد آیت نمبر 2 سورت الفتح آیت نمبر 29 اللہ پاک نے 4 مقامات ہے میرے نبی دا نام محمد رکھے اجا آئے نہن اجا جائے نہن اجا پیدا نہ ہویاں اللہ نے ذکر پہلے کی تہا اے او نبی عالم ارواح میں جندا ذکر عالم دنیا میں جندا ذکر عالم برزخ جندا ذکر عالم محشر جندا ذکر ورفعنا لک
ذکر رکھ. اللہ فرمے دے محمد کمال چی آلہ، جمال چی آلہ، بچپن چی آلہ، لڑکپن چی آلہ، حسن چی آلہ، حتیٰ کہ میرے نبی کریم دی زندگی اللہ نے ایسی آلہ بنائیے. اللہ فرمے دے میں پیدا کیوں کیتے، وما ارسلنا من رسول الا لیطاع باذن اللہ. اللہ فرمے دے میرے پیدا کرنے دا مقصد ہے تاکہ جیویں جیویں میرا نبی آدھا ونجے تساں اویں کریں دے ونجو، اطاعت کرو، اتباع کرو، آکھن منو میرے نبی دا. حضرات گرامی علماء کرام موجود ہیں. شیر اہل حدیث حضرت مولانا حافظ بنیامین عابد صاحب اور ہی میں ہی برادر مکرم حضرت مولانا عبد الاحد محمدی صاحب، انہاں کو میں دعوت رہنا ہوں تشریف گھنا میں جلال پور پیر اللہ تو تشریف گھنا. بڑے شاندار زبردست قسم دے خطیب ہیں. تساں جڑے ویلے سن سو نہ کوئی ایمان تازہ تھی سی ساتھی دل جمی نال تشریف رکھو، قریب قریب ہو کے بہو. مولانا عبد الاحد محمدی صاحب دا مختصر بیان ہے، اون دے بعد نماز تھی سی، نماز دے فوراً بعد انشاءاللہ حضرت مولانا حافظ بنیامین عابد صاحب دا خطاب ہو سی. اے اہل حدیث یوتھ فورس دے زیر اہتمام پروگرام منعقد کیتا گئے. میں مبارکباد دینا یونٹ گگو دے صدر محترم جناب قاری محمد عاصم میر صاحب کو اور جنرل سیکرٹری جناب ملک فاروق عمر صاحب کو، جنہیں محنت کی ہے، کوشش کی ہے، جد و جہد کی ہے، اور تمام یونٹ دے ذمہ داران، ممبران اور عہدیداران کو جنہیں دی رات ہیک کر کے یہ پروگرام کو کامیاب کیتے، لوگاں دے دروازے تے من کے انہاں کو دعوت دیتی نے. میں مبارکباد دینا مقامی یوتھ فورس دے نوجوانے کو اور تحصیل ڈیرہ غازی خان دے صدر محترم جناب مولانا فدا الرحمان صاحب اور جنرل سیکرٹری محترم جناب بھائی تبسم عطا قریشی صاحب جنہاں دے محنتیں کو اللہ نے قبول کیتے اور پروگرام کامیاب ہوئے. اور میں شکریہ ادا کرنا دور دراز تو آمن والے مہمانان گرامی دا. میری مراد محترم جناب مولانا عبدالشکور چنگوانی صاحب صدر اہل حدیث یوتھ فورس تحصیل کوٹ چھٹا، محترم جناب حافظ کمال انور صاحب جنرل سیکرٹری اہل حدیث یوتھ فورس تحصیل کوٹ چھٹا، محترم جناب ڈاکٹر عبدالحمید صاحب ماشاءاللہ نائب امیر تحصیل ڈیرہ غازی خان دے، بھائی طیب محمود انجم صاحب، انہاں دے علاوہ ڈھیر سارے احباب الحمدللہ تشریف فرمائیں. میں سارے نہ مشکور ہاں. مرکز توحید تو قافلہ ہے مولانا قاری عبد الرحمان چنگوانی صاحب حافظ اللہ تعالی ناظم تبلیغ یوتھ فورس کوٹ چھٹا دے، او الحمدللہ اپنی وسطی وچوں قافلہ گھن کے ہیں. احباب مبارکباد دے مستحق ہو اور میں امید رکھدا انشاءاللہ جدا بھی کوئی تبلیغی سیرت صورت دے حوالے نال پروگرام تھی سی شرکت کریں دے راسو. اللہ تو دعائے اللہ سب کو پیغمبر دا سچا غلام بناوے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.